او دورے بھرا، سارے پیسے ساڈے۔ چل نکل۔ اوئے میری بوہنی۔ او ساڈے پیسے، او ساڈی محنت۔ آہ جیہڑا ٹرک چلانا، اوہدے گیر پنچر ہووے۔ نامرادا، تیرے وال سڑ جان نامرادا۔ یار دفع جا سارے۔ تیری زبان سڑ جے، تیری سوشی پٹھی ہو جے، توں قمیض پٹھی پا لے، الٹا خسرا ہو جے۔ او چک کے پجیا دی ود نکل ایتھوں۔ نہیں، میں تینوں چھڈنا ہی نہیں۔ یار دفع۔ چھڈ نوں جاندی نہیں توں۔ اللہ کرے۔ چلی جا ایتھوں۔ حاضرین ناظرین، استاد چھڈو۔ یار جانی صاحب، اللہ دا شکر اے۔ جانی صاحب، میں گھروں سوچ کے آیا، اج مینوں نہ نہ کر۔ اوہ کی سوچ کے آیا؟ کہ چاہ تسیں پیاؤنی۔ چاہ پینی اے؟ ہاں۔ یار، کنے دی چاہ اے؟ جنے دی وی اے، 60 روپے دی، 70 روپے دی چاہ اے۔ 60، 70 روپے دی چاہ؟ ہاں۔ چاہ پینی توں؟ چاہ پینی۔ چاہ تینوں میں پیا دیاں گا۔ میں اک اپنی زندگی دا فیصلہ کیتا اے۔ اوہ کی؟ میں اک بندے دی شاگردی کرن لگا۔ تسیں وی ایس عمرے شاگردی کرنی؟ میں شاگردی کراں گا۔ کی؟ استاد ہیگا میرا، استاد چھڈو۔ استاد چھڈو۔ ایسی ایسی چھڈدا اے، ہاں۔ بندے پیسے کھڑے ہوندے نیں میرے۔ اچھا۔ ایہی میں ویکھیا، میں اوہ فیصلہ کر لیا کہ میں اوہدی شاگردی کرنی۔ اوہناں نوں تے تسیں ہلے چھڈو، جیہڑی چاہ منگانی اوہ تے منگاؤ نا۔ تسیں نا استاد والی لائن تے چلو تے چاہ لو چھڈی جاؤ۔ میں میرے استاد نوں آ لین دے بس۔ یار رہن دے، اوہدا ناں ای چھڈو اے، نہ ہووے چاہ دا تے توں ادھا پونا گھنٹہ گلاں ای لا دے۔ بس ایہی توں پونا گھنٹہ گل سننی اے، ایڈا وڈا پیالہ چاہ دا میرے اگے۔ او یار پیالہ، اللہ معافی دیوے، میرے کہن دا مطلب اک چاہ منگا دے، ستھری منگا دے۔ کون اوہدی ادھا گھنٹہ، پونا گھنٹہ گلاں سنے گا؟ او یار، ایہی تے اوہدیاں گلاں وچوں میں کم کڈھنا اے۔ کی کم کڈھنا؟ اوہدی جیب چوں 150 کڈھ کے چاہ پی۔ میں اوہناں دی گل واسطے۔ اتھوں مینوں تے لگدا اوہ ڈویں دا بندہ نہیں، توں تاں نہیں، میرے استاد دے بارے کوئی غلط گل نہیں کرنی۔ او منہ ادھر ہووے تے استانی لگدا، منہ ادھر ہووے تے استاد لگدا، اوہناں دا استاد تے اینوں ادھا پونا گھنٹہ گلاں کردا۔ بس 1 منٹ، 1 منٹ۔ اوہ دیکھ میرا استاد آ گیا۔ ببر شیر، ایہہ تیری تے کمائیاں ہو رہیاں۔ ببر شیر، ایہہ کیہڑی اے چڑھائیاں؟ آ مارتا ای شہزادی ببر شیر۔ آ میرے یار چیتے، ببر شیر شہزادے۔ کی حال اے جی؟ بھائی۔ چل اٹھ۔ لو جی، ایہہ ہوندے جی۔ بٹ صاحب دی گریٹ، بٹ صاحب سناؤ۔ ادھر ہو لانگے۔ ہاں۔ اور کیسا چل رہیا؟ اللہ دا بڑا شکر اے۔ استاد سوہنے ہوندے جا رہے۔ نہیں، نہیں، نہیں۔ استاداں دے نال اسیں چل سکدے آں۔ ہور جی بٹ صاحب؟ اللہ دا شکر اے استاد جی۔ گرمی بڑی اے جی۔ بس ایسے طرح ای اے استاد جی۔ لیکن تہانوں پتہ اے، پھیرے تے لاؤنے نیں۔ ظاہر اے جی۔ ہاں جی، ادھروں۔ لو جی، کی پچھ لیا کہ کتھوں؟ کی تینوں دسیے، سویرے اٹھے آں۔ نہیں، پچھ تے سہی، ناں دسو۔ اوہ ہووے استاد۔ ہاں، چھڈو۔ او چھڈو نہیں اے بھائی، ہاں جی استاد۔ سانوں آ گیا سویرے فون۔ اچھا۔ کہندے بھاجی اک پھیرا لاؤنا اے۔ اچھا۔ سیالکوٹ دا۔ میں کہیا نہیں جاواں گے تے انج جاواں گے۔ ہاں۔ تیرے استاد نے گڈی کیتی صاف۔ ایہہ ٹرک کڈھے۔ اچھا۔ ہلکی ہلکی بارش، رم جھم، رم جھم۔ اچھا جی۔ ایدھر تے سڑکاں تے پانی۔ بالکل۔ اینج کر کے رات دا ویلا ہویا۔ ہاں، ہاں۔ تیرا استاد۔ چھڈو۔ او نہیں، چھڈو نہیں، سالی استاد۔ ہاں۔ اینج کر کے سڑک تے نکلے آں۔ ہاں۔ ہنیرا ہویا، اینوں تے پتہ اے کہ بھئی رات نوں سڑک تے پانی اک لیول ہوندا اے۔ ہاں جی۔ اینج کر کے استاد نے ہلکی جیہی کٹ ماری اے۔ اچھا جی۔ تے گڈی جا رہی اے۔ ہاں۔ 20 کلومیٹر اگے لے گئے۔ میں کہندا 40 کلومیٹر جا سکدا اے، چھڈو اے۔ اوئے نہیں، آہ چھڈو نہیں، استاد چھڈو اے نہیں، تہانوں تے پتہ اے۔ ہاں جی۔ اینج کر کے اگے بندے نے ہتھ دتا۔ دتا ہونا۔ دتا، میں جھوٹھ بولن ڈیا؟ نہیں، تسیں، میں کہندا تہاڈے چہرے دا نور۔ اوئے، اوہنے ہتھ دتا، اسیں ڈرے نہیں۔ ہاں۔ اینج کر کے گڈی روکی اے۔ ہاں۔ اوہنے کہیا، "بھائی، ہاں۔ کدھر لے گیا ہونا؟" میں کہیا، "سڑک تے۔" ظاہر اے۔ اوہنے کہیا، "تے سڑک ای نہیں، توں تے منہ چ گڈی لے آیا 20 کلومیٹر اگے۔" استاد! تے بس کر دے، کیوں گڈی کری جانا؟ کیہڑی پتنگ اڈاؤنی؟ اوہ بندے نے میں تہاڈے لئی اک نعرہ بنایا اے۔ ہاں جی۔ کوئی کھاوے مچھی، ہاں۔ تے کوئی کھاوے ڈڈو۔ کوئی کھاوے مچھی تے کوئی کھاوے ڈڈو۔ میرا استاد چھڈو۔ اوئے نہیں، کوئی کھاوے مچھی تے کوئی کھاوے ڈڈو۔ ہاں۔ اے استاد تیرا ابو۔ اوہ بندے نے مینوں کہیا، جی۔ کہندا، "استاد تیرا بیڑا غرق ہووے۔" ہو گیا۔ اوہ گڈی مونجی چ واڑتی۔ اچھا جی۔ 20 کلومیٹر میں مونجی پیستی۔ اوہ مینوں کہندا، "گڈی واپس کر، سانوں کڈواؤنا ای۔" اچھا۔ استاد نے ماری اوتھوں گڈی دا کٹ۔ کٹ۔ تینوں پتہ اے استاد۔ چھڈو۔ اوئے نہیں بھائی، چھڈو نہیں، خالی استاد۔ اوئے۔ استاد نے سٹیئرنگ پھیریا ای۔ ہاں۔ اینج کر کے گیئر کھپ کھڑا۔ اچھا جی۔ ایہہ گیئر پایا۔ کیا بات۔ گڈی اوتھوں گھمائی اے۔ جیہڑا میں 20 میل دا سفر کیتا سی نا، ہاں۔ میں 15 منٹ چ واپس۔ واہ، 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 واہ۔ او استاد چھڈو ہی گل کردا۔ او استاد چھڈو اے۔ تینوں چھڈو ڈڈو توں لگ گل۔ کیوں چھڈو؟ گڈی کڈھی۔ ہاں جی۔ انج کر کے تیرا استاد جا رہیا۔ اچھا جی۔ اگے کلر کہار دیاں پہاڑیاں، وڈے وڈے پہاڑ۔ لوکی ڈردے پہلے دوجے گیئر چ، پر استاد تیرا انج کر کے چوتھا گیئر پایا پہاڑی تے، انج کر کے گیا۔ انج کر کے چار پلے ایویں لئے نیں۔ ہاں۔ پچھوں فون آ گیا شاگرد دا۔ اچھا جی۔ اوہنے کہنا، استاد چھڈو کتھے آ؟ او نہیں، اوہنے کہیا، استاد جی، ایتھے بڑیاں پارٹیاں چڑھیاں۔ اچھا۔ میں فون سنیا، میں کہیا، ہاں، کی اے؟ کہندا، کتھے ہو؟ میں کہیا، کلر کہار دیاں پہاڑیاں۔ استاد۔ اوہ مینوں کہندا، مغلپورے بندے تہاڈا ویٹ کر رہے۔ تیرے استاد نے ماری اوتھوں کٹ، کلر کہار دیاں پہاڑیاں چوں، تے 15 منٹ چ مغلپورے۔ موبائل چلاؤندے ہو استاد جی؟ استاد توں استاد۔ چھڈو تاں۔ چھڈو استاد دنیا نہیں کہندی۔ ہاں۔ ایہہ بڑے شارٹ کٹ رستے نیں، کسے نوں کی پتہ شارٹ کٹ کی اے۔ آہ کلر کہار دیاں پہاڑیاں چوں راوی چ وڑے نیں۔ اچھا۔ تے راوی چ وڑن توں بعد 5 منٹ لاہور پہنچے۔ ہاں جی، ہاں۔ مغلپورے پہنچ گئے؟ ہاں۔ چاہ پیا۔ چاہ تینوں میں پیا دینا، کیہڑے رس لے کے آیا گھروں جیہڑے توں کھانے آ، باقر خان تیری جیب چ۔ چاہ پیانے آں، اسیں آپ ویکھنے آں کہ کسے بندے نوں گھیریے چاہ لئی۔ ہاں۔ اجے پھیرے لائے نیں، پیسے ملنے نیں۔ چاہواں نال یاراں نالوں چنگیاں نیں۔ ہاں۔ آپ وی پیوو، مینوں وی پیاؤ چاہ۔ او بسم اللہ جی، او مرشد آ گئے، شاہ جی آ گئے۔ او میرا یار، او میرا بیلی، او آ گئے۔ مرشد آ گئے، چاہواں آ گئیاں۔ چاء چڑھ گیا سانوں تہانوں وچ۔ بیٹھو، بسم اللہ۔ پرے ہو نانگے۔ ہاں۔ میں کہیا یار، واہوا دن ای ہو گئے نیں، دوستاں نوں نہیں ملیا، استاد چھڈو وی۔ یار، مرشد نہ کریا کرو ساڈے۔ اسیں تہاڈیاں دعاواں نال دنیا تے پھر رہے آں بابا جی۔ ہاں جی۔ کلر کہار دیاں پہاڑیاں تے تہاڈا پتر گیا سی۔ اچھا۔ تہانوں کی دسیے مرشد۔ کٹ ماری۔ یار توں چپ کرے گا؟ میں بھونکن نہیں ڈیا۔ اپنی وچ کٹ میں ماری نہیں، میں گول گھمایا سی۔ اچھا۔ مرشد، پھیرا مل گیا سی بڑی دور دا۔ تے کلر کہار دیاں پہاڑیاں، تسیں تے ماشاءاللہ گئے ہو جبلاں جی تے پتہ نہیں کتھے۔ جی، ایہہ کی سنائی جاندے ہو، اسیں وی ہند سندھ پھرے آں۔ ہاں۔ اوہ موٹروے تے 40 کلومیٹر بعد کٹ اے تے استاد کیویں اوتھے پہاڑاں چ کٹ مار لیا یار۔ مرشد، ایہناں نوں کیہڑی عقل اے؟ تسیں کیوں مینوں ڈسٹرب کردے؟ تسیں کہو واہ جی واہ۔ واہ، واہ جی واہ۔ استاد جی، کیا بات ہے۔ مینوں سارجنٹ نے روکیا۔ ہاں۔ اوہنے کہیا، رک اوئے۔ میں کہیا، بریک نہیں اے۔ اچھا۔ اوہنے کہیا، توں لاہوروں گڈی بغیر بریک توں لے آیا؟ میں کہیا، استاد، جدوں روکنی ہوندی اے، اسیں ٹائر نوں پیر لاؤندے آں، گڈی روکنی۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے، اک واری تے استاد جی نے جیبھ لا دتی ٹائر نوں۔ استاد، استاد، استاد جی۔ شاہ جی، کی آرڈر لو، کی کھانا پینا جی؟ بلکہ کھانا پینا کی، کی کھواؤ پیو گے اج؟ او یار، شبیرے کول آیا ساں میں تے چاہ پین واسطے۔ او شبیرو اپنا؟ ہاں۔ یار ہیگا اپنا۔ اللہ دی مہربانی نال بڑی عزت کردا تے کدی ادھار نہیں دتا اوہنے۔ یار، میں اوہناں نوں آرڈر دینا چاہ دا۔ ہن مینوں پتہ سی کہ سارے ای کنگلے بیٹھے نیں۔ نہیں، نہیں، استاد جی۔ تہاڈیاں جتیاں صدقہ ای کنگلے آں۔ نہیں، نہیں، دل تے نہیں کر رہیا چاہ تے، تسیں کہندے تاں پی لئی۔ تیرے منہ توں لگ رہیا کتنے دناں توں پیتی وی نہیں۔ یار، او چار چاہواں بھیجیں یار۔ ہاں، ایہہ کون جا رہیا؟ بسم اللہ کراں، موجاں لگیاں رہن، بھاگ لگے رہن، موٹر سائیکل آندیاں رہن، پنچر لگدے رہن، موبلیکس بدلدا رہوے۔ بسم اللہ، لا وے کچھ لا۔ وے نیل کپور، توں لا وے کچھ۔ ہائے اللہ، دیکھو سہی، میں کہیا چاچو توں تے کچھ لا وے۔ میں پنج موٹر سائیکلاں دے ٹائر بدل لئے تے سانوں دین واسطے صرف ہتھ ای رہ گیا۔ ویکھ بھیجی ویکھ۔ ببلی، تینوں ایتھوں کچھ نہیں لبھنا۔ ہاں جی۔ کیونکہ اوہناں نے ہالی آپ روٹی کھانی 12 وجے۔ چل چلیے۔ لے آ، اگے چلیے۔ آوے گا میں پھلاں نال دھرتی سجاواں گی۔ دل والے رنگلے پلنگ تے بچھاواں گی۔ چلاں گی پکھیاں، بڑا کجھ کہن گیاں اکھیاں۔ چلاں گی پکھیاں، بڑا کجھ کہن گیاں اکھیاں۔ ہاں۔ جی وے ماشاءاللہ، چٹا رنگ، چٹے پروہنے، ماشاءاللہ، صدقے جاواں۔ بسم اللہ، بسم اللہ۔ بس ایہہ کی؟ 510 روپے؟ کوئی 100، 200 لو، ماشاءاللہ، ایڈی وڈی دکان اللہ پاک نے دتی اے پرچون دی۔ ویکھو جی، تھوک دا مال جاندا، تھوک دے بندے آئے نیں تہاڈے کول۔ بٹ صاحب، وڈا نوٹ لایا کرو۔ کوئی نیلا پیلا۔ ایہدے نال میں ٹیپ لا کے وڈا ہو سکدا۔ ایہہ لے۔ وڈا نہیں ہونا فیر ایہنے۔ ویکھ تاں سہی، سانوں تے ہر جگہ چبھدا ای۔ تسی بچ گئے او، کی او ہے؟ بٹ صاحب کہندے ٹیپ لا کے تے وڈا کر لو۔ ہاں جی۔ آ تے اسی کوئی گل نہیں، کوئی چاہ پانی تے ہو ای جائے گا۔ اوئے ہور لے منگنا ببلی۔ چل بٹ صاحب، کوئی نیلا پیلا لوڑ چل، لال والا لا دے۔ میرے کول ویکھ لے، ایہدے نال ہی ہے۔ بسم اللہ کر۔ تھلے والا لال لوڑ لا نا۔ اوئے اوہ کسے دی ماں نال ہوئے۔ کچھ نہیں ہوندا بٹ صاحب، اللہ نے اینا دینا۔ چل ببلی، ایہہ وی 1.25 لکھ بڑا سوہنا ایہناں دے دتا۔ چل بٹ صاحب جیو، اللہ خیر کرے، آؤ۔ جھانجھر دی فیشن دا، فیشن دا، نیناں چوں ڈلدا خمار، لگدا اے دلوں انتظار، آوے گا کدوں میرا پیار، جھانجھر دی فیشن دا۔ چل ببلی۔ بسم اللہ کراں، چاہ دے پیالے بڑکدے رہن، پتیاں چلدیاں رہن۔ ماشاءاللہ۔ ویکھ وے بھیجی، ویکھ، اینوں کہندے نیں دل۔ کیا بات، مینوں لگدا چاہ وی افیم پا کے فیر دے بیچدے نیں۔ وڈا نوٹ۔ تے وڈے پیالے چاہ دے وی ویچدے نیں۔ ہاں، چھوٹی دکان والے دا وڈا دل، ماشاءاللہ۔ ہاں۔ اللہ تعالیٰ ایسے طرح رش پیا رہوے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ چاہواں وکدیاں رہن۔ چاہواں وکدیاں رہن۔ ایہہ کیہڑی دکان، کی ناں دکان دا؟ شبیرا اپنا۔ شبیرا چاہ والا۔ ہاں۔ اوہ ایہدا میں بڑا ناں سنیا اے۔ ماشاءاللہ۔ کیا بات اے، شبیرا چاہ والا۔ چاہ the test تے ایہناں دا ہے ای اچھا۔ شبیرا چاہ والا تے کٹنگ وزیراں والی۔ ہائے۔ ماشاءاللہ۔ نہیں، ایسا نہیں کہیدا وی تسی وڈا نوٹ لایا وے اوہناں نے۔ نہیں، ایہہ تے گل ہے وے۔ ہاں، ماشاءاللہ۔ ایہہ دعاواں دے دے ایہناں نوں ذرا۔ 1000 دا دے۔ ہاں۔ دے، 1000 دا دے نوٹ۔ ہائے اللہ، ویکھو سی، اوہ کہندا 1000 دا دے، تے توں اپنی جیب ڈھلی کر، ہتھ نہیں ہوندا۔ اگلے نوں مشورہ دینا لوڑ، 2.5 کلومیٹر۔ نیناں چوں ڈلدا خمار، لگدا اے دلوں انتظار، آوے گا کدوں میرا پیار، جھانجھر دی پاواں چھنکار، ذرا مکھڑے دی چابی اُراں کر وے۔ لو، انجوائمنٹ اللہ نے دے دتا جی، شاہ جی، اوہ ویکھو۔ اور لائیو وی آ گیا۔ لائیو۔ اوہ کی اے؟ سوہنے دی نتھلی پا کے میں گدھا پاواں، جی کردا اے تیرے ناں دی گورے ہتھ تے مہندی لاواں۔ سوہنے دی نتھلی پا کے میں گدھا پاواں، میں گدھا پاواں۔ ایہدے چھوٹے بھرا دا ہیگا جی ویاہ۔ ہاں، سبحان اللہ۔ صدقے جائے۔ او کیہڑی ماں؟ توں میری ماں ایں؟ ہاں، صدقے جاوے۔ آرام نال توں بن کے کھلوتا نہ کھلو۔ میں کون اے؟ او چلو کون اے؟ توں مہک ملک دا ابو۔ خیر کر، توں نری ددھ نہ دہی نری آئی۔ ایہدے بھائی دا چھوٹے دا ہیگا ویاہ۔ بسم اللہ چل۔ تے ایہہ ویکھنا چاہ رہیا کہ ٹیلر اسیں نا پورے فنکشن واسطے بک تے نا۔ ہاں۔ بسم اللہ، بسم اللہ، فیر کی؟ استاد چھڈو اے ساڈا۔ استاد شاہ جی۔ نہیں، نہیں، ساڈے استاد نیں۔ ساڈے استاد نیں۔ اچھا۔ تے سمجھو کہ اگر ایہہ راضی ساڈے گھر دا ای کم اے۔ تہاڈی بکنگ پکی۔ ہاں۔ اچھا جی۔ ہاں جی، سانوں دو کو دن سٹیپ وکھاؤ۔ نہیں، مینوں لگدا ایہناں نے نا گلا کھلا چھڈیا اے۔ ہاں۔ تے مینوں کوئی چھڈو چھڈو لگدے۔ اے، چھڈو نہیں کہنا۔ او تیرے صدقے جاواں، جڈا تیری ایہہ ڈھولکی دا پٹا، اوڈی تیری زبان دا وی کر۔ اے بس کر میرے استاد نوں کوئی گل نہ کری۔ ہاں۔ ہاں۔ تیرا استاد اے، میرے استاد۔ تیرا استاد اے۔ ہاں، میرا استاد۔ اوئے، اسیں پورے علاقے دے استاد آں۔ ہاں جی، ہاں جی، نا فنکشن کرو۔ ہاں، کچھ نا۔ جی۔ چل ببلی۔ میں تہاڈی نظر۔ کی ناں اے ایہدا؟ ببلی۔ ببلی۔ او یبلی۔ سنا۔ تے توں وی سن وے استاد ڈڈو۔ او چھڈو، او چھڈو۔ چھوٹا کھا۔ غلط کہی جا رہیا، چھڈو ڈڈو۔ کتھوں آ گئے جی تسی؟ ایتھوں ای آ گئے، ایتھوں ای۔ چلو چھڈو یار۔ شاہ جی نوں سمجھا۔ آپ کر لو فنکشن۔ تہاڈی وجہ توں میں تیری عزت کر رہی ہاں۔ اچھا، چلو جی، چلو تسی سناؤ۔ تسی سانوں دکھاؤ۔ ہاں۔ ایتھے دکان تے کرنا اے۔ ہاں۔ ایہہ جیہڑا بھائی مینوں لگدا سیٹھ ای، ایہدے کول واہوا پیسہ مل سکدا۔ ٹیلر تے وکھاؤ نا سانوں، ٹیلر وکھاؤ۔ سناؤ۔ چلو جی۔ ذرا مکھڑے دی چابی اُراں کر وے۔ او بھائی، او اک منٹ۔ تیرا مکھڑا باہر، توں اپنی چابی دا تالا لے کے پرے نکل۔ ایہہ گانا اے، گانا اے۔ اچھا، گانا اے۔ ڈھولنا، ذرا مکھڑے دی چابی اُراں کر وے، اے اُراں کر وے۔ میں دل والا بوہا کھولنا، ڈھولنا وے ڈھولنا۔ واہ رے واہ، سبحان اللہ، ویل ویل، کیا بات ہے۔ ماشاءاللہ، صدقے جاواں۔ وے استاد بھیجیے، اج بوہنی وی چنگی ہو گئی۔ ماہی آوے گا وے پھلاں نال دھرتی سجاواں گی۔ او ٹھہر بھائی، او جیہڑی تیری عمر، تیری دھرتی تے وٹ پے گئے ہونے۔ کیہڑی دھرتی سجاؤنی؟ او بھا، سانوں گانا گاؤن دینا کہ نہیں؟ چج دا سناؤ، اج کل دا سناؤ۔ وے اج کل دا کی؟ تینوں تے میں پچھان نہیں۔ ماشاءاللہ۔ وے بھیجی۔ ہاں۔ ہائے وے ایس بھائی نوں وے پچھان۔ ماشاءاللہ، اک منٹ ٹی وی والے۔ میں دیکھیا، ایہہ شاہ ہوریں نیں۔ اوہناں نے پہچان لیا تاں۔ واہ رے واہ، اک منٹ چینل والے آہے نیں شاہ ہوریں۔ ہاں، میں اج نہیں جانا چاہیدا شاہ ہوراں نوں، ایتھے سارے پیسے لے کے جاواں گے۔ تیرے صدقے 1 منٹ توں پہلے نکل۔ خبردار، اک minute T V, international T V ہے، بچہ بچہ تے گھر گھر چ اگلے ویکھدے۔ اچھا، میرے بھرا دا ویاہ ہے۔ جی جی، بسم اللہ۔ تے ایڈوانس، ایڈوانس۔ ایہہ پھڑو۔ مینوں تسی اس علاقے چ نظر نہیں آؤنا۔ جی؟ میری بے عزتی کر رہے ہو؟ او چج دا ڈانس وکھاؤ۔ ہاں جی۔ لو وے شاہ جی، بسم اللہ۔ اچھا جیہا گانا سناؤ۔ ایہناں نوں تسی پچھان لیا تے ایہہ دادکیاں نال کیوں لڑن ڈئے؟ آ جاؤ، تہانوں نانکے سمجھا جو رہے نیں۔ آہو۔ چلو جی۔ توں تے میری اکھیاں دی نیند چرائی، توں تے میری اکھیاں دی نیند چرائی۔ وے بے ایمانا، وے بے ایمانا، میں ہرجائی، توں تے میری نیند چرائی۔ او شاماں، او ساریاں شاماں تیرے منہ تے نیں، ساریاں راتاں تیرے منہ تے۔ او بھا، کیسا تیرا منہ ہے جے خسرے نے سلوکے وچ پراٹھا پایا ہوندا۔ او جی، تہانوں کہہ رہیا جی۔ استاد، میری تے نہ بے عزتی کر۔ میں اوہنوں کہیا جیہنوں چھڈو کہن ڈیا۔ اچھا، صاحب۔ ہاں جی۔ اٹھ کے ذرا پرے ہو۔ کیوں؟ بڑے نا، ایتھے آؤ بھائی۔ باجی ایتھے آ۔ بسم اللہ، بسم اللہ۔ لو جی، بسم اللہ کرو۔ بسم اللہ۔ ایہہ 20 روپے۔ ایہہ کاہدے نیں؟ ایہہ میرے پروگرام the advance ہے تہانوں۔ ماشاءاللہ، ایہہ بہتے نہیں دے تے۔ میں آپ دل کیتا ہے، تہانوں پتہ میں سخی آدمی ہاں۔ اچھا، اچھا۔ کنے پیسے دے دتے جی؟ میرا استاد۔ ہاں، ایہہ 20 روپے تہانوں ایڈوانس دتا ہے۔ تے کدوں پروگرام؟ بس ایہہ 3 مہینے بعد کرا دے سارے۔ پچھنا کہ کدوں ہیگا ہی نہیں۔ جدوں 20 دتے نیں۔ ایہہ جنا ایڈوانس آیا نا، نال گارڈ دا۔ گاجر دی کانجی ورگا منہ آیا۔ استاد میرا وے، خبردار۔ چھڈ دے سانوں، رکھ استاد۔ ایہہ ویکھ، ہاں۔ ایہہ تیرے ورگا سی، میں ٹھیک کر لیا۔ صحیح گل، کی مطلب؟ نہیں، نہیں، ایتھے کوئی کل لوا لا، دوپٹہ نہیں نکلن ڈیا۔ ببلی، ایہدا منہ ویکھ۔ ہاں۔ ایہہ جیویں جٹ دا ہتھوڑا ہوندا۔ اللہ خیر کرے، اللہ معافی دے۔ ایہدا منہ ویکھ جی، گندا نالا ہوندا۔ ہاں۔ تے اپنا منہ ویکھ، جیویں منہ ہی نہیں ہوندا۔ ایہدا منہ ویکھ۔ شاہ جی ویکھ لو۔ چکن چ پکوڑے تلے۔ شاہ جی ویکھ لو، ایہہ تہاڈی وجہ توں سانوں بے عزت کر رہے جے، ویکھو۔ ایہہ تہاڈی کوئی عزت ہو۔ لو جی، تہانوں ایڈوانس مل گیا۔ ہاں۔ 3 مہینے بعد ویاہ ہے تے تسی نا سلنڈر تے لکیر مار لینا۔ اوکے۔ ہاں، بالکل، ایہہ تہانوں بیانہ آ گیا۔ 20 روپے ایڈوانس۔ ویکھو، ہور رکھ وے نامرادا۔ اللہ بھرا دی ڈبے، جیہڑی تیری بھرا دی نکلنی نامرادا۔ اللہ تریک ہی نہ آوے جس دن تیرے بھرا دا ویاہ ہونا ہے۔ اللہ نامرادے، اللہ تہانوں گڈی نہ ملے۔ وے او گڈی نہ ملے، تیرے تے برات جانی ہے۔ میں ڈانگے ریڑھے تے لائی آں۔ نامرادو، وے او مہندی سڑے جیہڑی تیرے بھرا نوں لگنی ہے۔ میں اوہنوں مہندی نال تیل لاواں۔ اینیاں چھڈ دے جے، کدی بددعا چھڈو۔ خسرے دی تے بلی دی بددعا اج تک جاندی، ساڈی تے رستے چ ڈگ پینی۔ جدن تہاڈی ویاہ ہونا نا بارش، اودوں گڑے ہونے نیں گڑے۔ او یار بھکھیا، کولا پرے لے جا، میں تاں بہت سڑنا ہوں۔ اے جا کہو نامرادا، ایڈی توں برات لئی پھرنا ایں۔ تے تیرا بھرا وی ساڈے ورگا ہو جاوے۔ او دورے بھرا، سارے پیسے ساڈے۔ اوئے چل نکل۔ اوئے میری بوہنی۔ او ساڈے پیسے، او ساڈی محنت۔ او میرے پیسے استاد۔ چلو، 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 چلو۔ سانوں بددعا دین ڈئی اے۔ اللہ کرے۔ ایہہ تے بددعا۔ اللہ توں ہنے گڈی تھلے آویں، آہ جیہڑا ٹرک چلانا اوہدا ٹائر پنچر ہووے۔ نامرادا، تیرے وال سڑ جان نامرادا۔ تیری زبان سڑ جے، تیری سوکھی پٹھی ہو جے، امید پٹھی پا لے، الٹا خسرا ہو جے۔ او چپ کر، پجیا دی بد نکل ایتھوں۔ اللہ تینوں شاہ جی دی بددعا لگے تے پٹھی پے جاوے۔ جا نکل۔ اللہ کرے توں ایہہ سٹیپ کر۔ سمجھاؤ شاہ جی ایہناں نوں۔ چھڈو نوں جاندی نہیں توں۔ اللہ کرے۔ چلی جا ایتھوں۔ ایہہ میرے پیسے کوئی نہیں۔ اور لڑ تہاڈے آ، دوائیاں تے لگن گے تہاڈے پیسے۔ تہاڈے دوائیاں تے لگن گے۔ ہاں۔ اج بددعا دینی سی کوئی وڈی جیہی تسی۔ اوہ بددعا ماما میں خسرا واں؟ میں خسرا ہی کہہ دتا، اللہ کرے توں انج کرے تے پا دے۔ چاہ پیاؤ شاہ جی، ساڈی بےعزتی کرا دتی۔ لیاؤ یار، چاہ لیاؤ۔ چلو چھڈو تسی استاد جی، گھر چ ایہو جیہیاں گلاں ہوندیاں نیں۔ اوہ کیہڑا گھر، میری بیوی لڑ کے گئی اے۔ رل کے چھڈ دیاں گے، پر استاد چھڈو نوں کون چھڈے گا؟ شاہ جی چھڈ دیو۔ ناظرین، ایہہ ساڈا استاد چھڈو اے، ایہہ تہانوں ہر ہفتے سکرین تے نظر آئے گا۔ ایہہ اعجاز سولجر بہت وڈا فنکار اے، ایہہ بٹ صاحب نیں۔ تے اگر ساڈا پروگرام پسند آوے، ایہنوں لائک کرو، سبسکرائب کرو اور اپنے دوستاں نوں شیئر کرو۔ ہاں، اگر ساڈے کول کوئی غلطی، گستاخی یا کوئی مسٹیک اے، جیہڑا تہانوں چیز چاہیدی کہ ایہہ ہونا چاہیدا، سانوں اوہدا تسی میسج کرو، انشاءاللہ اسی تہاڈی امید تے پورے اتراں گے۔ تے رل مل کے دیکھدے رہو اک منٹ ٹی وی۔